ایک جنگ دے اندر ایک مائی ہے اوندا بیٹا چلا گیا جنگ دے اندر شور شغلی لیکن وہ جنگ دے اندر شہید ہو گیا۔ مائی میرے آقا دی خدمت دے اندر آ گئی، کہنے لگی اے اللہ کے رسول میرا بیٹا اللہ دے راہ دے اندر شہید ہو گیا ہے، تواڈے نال جنگ دے اندر گیا سی۔ حضرت حارثہ سارے آکھو رضی اللہ تعالی عنہ۔ حارثہ دی والدہ کہندی ہے یا رسول اللہ مینوں دسو میرا بیٹا کتھے گیا ہے، جنت دے کیڑے والے خانیاں دے اندر ہے۔ آمنہ دے لال نے فرمایا اے حارثہ دی والدہ تیرا بیٹا جنت دے اندر ہے، کہو سبحان اللہ۔ تیرا بیٹا تے جنت دے باغاں دے اندر ہے۔ مائی پھر کہنی ہے یا رسول اللہ اگر میرا بیٹا کسی اور سائڈ تے چلا گیا ہے تے میں رو دھو کے اپنی اکھاں وچوں آنسواں دے نیل وہا کے اپنا کم کر لواں، تھوڑا کر لواں۔ آمنہ دے لال نے فرمایا اے حارثہ دی والدہ پریشان ہون دی لوڑ کائی نہیں، تیرا بیٹا تو جنت الفردوس دے اندر ہے۔ پھر جڑا جملہ میرے نبی نے فرمایا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مائی جے اگر تیرا دل چاہتا ہے تو آکھے تو میں اللہ دے سامنے التجا کراں، میں اللہ دے سامنے دعا کراں، اللہ تمام حجاب تے پردے ہٹا کے تینوں اپنا بیٹا بٹھا دے جنت دے اندر۔ اپنی اکھاں نال تو ویکھ لے۔ ہن اس عورت دا جواب سنو، کیسا اس عورت نے جواب دیتا۔ حضرت حارثہ دی والدہ نے اے آمنہ دے لال سانو تواڈی زبان تے اتنا یقین ہے اگر میں اپنی اکھاں دے نال بھی ویکھ لواں اپنے بیٹے نوں جنت دے اندر، اتنا مینوں اپنی نظر تے اپنے ویکھنے تے اعتبار نہیں جتنا مینوں تواڈی زبان دے تے اعتبار ہے۔ اس واسطے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نماز والا کیوں جیا اہم رکن ہے جس دے اندر گنجائش باقی کوئی نہیں۔ امیر